الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین محبوب رب العالمین حبیب رحمت للعالمین۔ سامعین کرام، کل تو اسلامی حوالے دے نال آخری عشرۂ رمضان المبارک مد نظر رکھتے ہوئے ترائے ویلاگ مختصراً اور آج چوتھا ویلاگ ہے۔ اللہ رب العزت دے احکامات اور نبی دی رسالت اور دین اسلام دے حوالے دے نال ارکان خمسہ پانچ دن کلمہ شہادت اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول، توحید و رسالت دی گواہی دینا اور توحید اور رسالت دے متعلقہ جملہ امور تے ایمان گھلنا ہونا۔ آمنت باللہ و ملائکاتہ و کتبہ و رسلہ و جمیع خلقہ علی سیدنا محمد و علیہ السلام و رحمۃ اللہ وبرکاتہ۔ آمنت باللہ کما و باسمائہ و صفاتہ و قبلت جمیع احکامہ قرار باللسان و تصدیق بالقلب۔ لمبی ڈیٹیل دے وچ نہ ویندا چونکہ 10 منٹاں دی ویڈیو ہوندی، وقت تھائیں گزر ویندا ہے۔ مختصراً اسلام دا جڑا سب تو پہلا رکن ہے کلمہ شہادت، اس دے وچ بھی توحید دے نال رسالت دا تذکرہ موجود ہے کہ اگر توحید دا اقرار کرے سو، رب دی ربوبیت دا اقرار کرے سو، تو رب دی ربوبیت تے توحید باری تعالیٰ دا اقرار اس وقت تسلیم کیتا ہوئے سی جب تک تسا رسالت مآب تاجدار کائنات نو تسلیم کر کے اس تے جملہ نازل کردہ احکامات اور آپ دے ارشادات، آپ دے اقوال، اعمال، افکار سب نو دل و جان دے نال جڑے لے اس دی تصدیق کرے سو، انہاں تے عمل کر پیرا ہو سو، تو وقت اسلام دا جڑا پہلا رکن ہے اس تے عمل ہو سی تے دائرہ اسلام دے وچ داخل تھی سو۔ بہت ساری قرآن مجید دے وچ آیات مقدسہ موجود ہیں۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ قرآن مجید وچ اللہ رب العزت فرمائندا ہے کہ جڑے لے انہاں نوں آکھا ونجے، یہ منافقاں دی گل پئی تھیندی ہے کہ تساں آؤ اللہ دے نازل کردہ احکامات دی طرف، اللہ دی طرف آؤ تے اللہ دے وائل رسول تے اللہ دے محبوب رسول دی طرف آؤ۔ تو وقت مومنین نو اللہ رب العزت فرمائندہ پائے تے کہ دیکھو وقت انہاں منافقین دے، رأیت المنافقین، دیکھو انہاں منافقان دے، یصدون عنکا صدودا، وہ میری طرف تا آندے ہیں، میرے محبوب دی طرف نہیں آندے، میری اطاعت تو، میرے احکامات تو پیچھے نہیں ہٹ دے، اطاعت گزاری کرن واسطے ہر وقت تیار رہندے ہیں، پر میں چاہنا کہ نہیں میرے محبوب دی بھی اطاعت ہوئے، اس دی بھی فرما برداری ہوئے۔ الی الرسول، اور جو کچھ میں نے رسول تے نازل کیتا ہے اس نو بھی تسلیم کریں، جو رسول دا فرمان ہے اس تے بھی عمل کریں، جو نبی پاک دی جملہ سنن طریقہ احادیث مبارکہ ارشادات اقوال اعمال احوال سب دی پاسداری کرے سن، تا میری توحید تے رسالت دے وچ انہاں دا ایمان تے یقین
میری بارگاہ دے وچ مقبول ہو سی۔ یہ کلمہ طیب کلمہ شہادت پڑھ گھنن تو بعد بندے تو کسی قسم دا کوئی گناہ سر زد نہیں ہو سکتا، کیونکہ وہ اللہ دی احکامات دی تابع داری دے وچ ہوندا ہے تے اس دے رسول دی اطاعت تے فرما برداری دے وچ زندگی بسر کر رہا ہوندا۔ تے جیڑا کام اللہ اور اس دے رسول دی تابع داری دے وچ تھیندا ہے اس دے وچ کسی قسم دی کوئی کمی کوتاہی غفلت وغیرہ نہیں پائی ویندی۔ کل میں نماز دے متعلق کچھ بیان کریندا پیا تواڈے سامنے، کچھ گفتگو کہ نماز بھی فرض اللہ رب العزت دا ہے، لیکن اطاعت مصطفیٰ ہے۔ اطاعت مصطفیٰ جڑا کہ میں نہ کریندا، میں تصرف اختیارات افضلیت امام الانبیاء یہ تسلیم نہ کریندا، میں اللہ دے احکامات دی تابع داری کرنا چاہنا تو وہ خود جھوٹا ہے۔ اللہ دی تابع داری، اللہ دی اطاعت، اللہ دے احکامات دی پاسداری اس وقت تک نہیں تھی سکتی جب تک امام الانبیاء دی غلامی تے تابع داری دا نہ کرو۔ اسی طریقے اسلام دا تیجا رکن ہے زکوٰۃ۔ زکوٰۃ دے متعلق اللہ رب العزت نے قرآن مجید دے وچ تقریباً 150 مقامات دے اتے نماز تے زکوٰۃ دا اکٹھا حکم صادر فرمایا ہے۔ 735 دفعہ تا نماز دا حکم ہے تے انہاں دے نال 150 ایسے مقام 150 ہیں کہ جہاں دے وچ اللہ رب العزت نے نال زکوٰۃ دا بھی حکم صادر فرمایا ہے۔ تا زکوٰۃ دے مصارف 8 ہیں۔ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفات وفی الرقاب والغارمین فی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ۔ زکوٰۃ دی اسلام نے سخت وعید ہے، جڑا بندہ اپنے مالاں دے وچوں زکوٰۃ ادا نہیں کریندا، جڑا اپنی فصلات دے وچوں عشر ادا نہیں کریندا، وہ بندہ 8 مسکین یتیم لوگاں دے حقوق غصب کرن والا ہے۔ اور ذوی القربہ دا ذکر بھی موجود ہے، جڑے آپ دے قرابہ دار ہیں، جڑے نو صدقہ زکوٰۃ وغیرہ دینا افضل آئی، انہاں دے حقوق دی پاسداری بھی نہیں کریندا۔ اے زکوٰۃ ادا نہ کرنا اللہ رب العزت دے احکامات دی خلاف ورزی بھی ہے، اللہ دے محبوب دے فرمان سنت احادیث مبارکہ اس دا انکار بھی ہے، تے حقوق العباد دی نفی بھی تھیندی ہے۔ حقوق العباد دی پاسداری بھی زکوٰۃ ادا نہ کرن دے نال نہیں تھیندی پاسداری لوگوں دے حقوق، بلکہ قرآن نے جنوں مصارف بنایا ہے زکوٰۃ دا گھنن دا، انہاں نوں ایک چیز اپنا حق نہ دیون دے نال انہاں دی حق تلفی بھی ہے۔ تے دوجی چیز کہ بندہ بنا بن کے کہندا رقبے تے قبضہ کر کے اگر اتھے درخت کھڑے نے فروخت کر کے یا اتھے کاشتکاری کر کے واسطہ کہ میں زکوٰۃ اس دے زکوٰۃ دیون دا تو فائدہ ہے کوئی نہیں، کیونکہ زکوٰۃ حلال مال دی ہوندی ہے، حلال چیزاں دی، حلال کمائی دے وچوں، محنت مزدوری دے پیسے دے وچوں، اللہ دے دتے ہوئے مال دے وچوں زکوٰۃ جڑی ہے وہ فرض ہے۔ ان چوری دے مال تے زکوٰۃ فرض نہیں، ڈاکے دے مال تے زکوٰۃ فرض نہیں، حرام دی کمائی دے اتے زکوٰۃ فرض نہیں۔
اس واسطے یہ مختصراً چند احکامات ہیں. اللہ رب العزت سانو عمل دی توفیق